مال کا ہی خیال ہوتا ہے. نہیں آج جڑی اصل کنڈیشن بن گئی، ہر آدمی یہی سوچتے ہیں مسجد بھی اگر نماز پڑھ دے تو وہی دعا کر دے کہ اللہ بس مال دولت چنگا چاہ دیں. کوٹھیاں دی گڈیاں دی دعائیاں ہونیاں نسیاں تے ایک بزرگ ہوندے آسے کہ جڑی دعا کرن تے دوئی ہوندی گل ہوندی آسی کہ اللہ تو ایمان سلامت کریں. اج اسی ایمان دا نہ ہی نہ کہندے. او پرانے زمانے دے جڑے قصے ہوندے آسے نا یا واسطے اج بڑے سوچنے دیاں گلاں حکمتاں بندہ ایک آسا تے اس کول پنجی منجیاں بدے دیاں. استاد ایک ویری گزردا سا مسجد دا تو اس کو آیا اللہ دے بندے تو نماز پڑھدا کر، اللہ دی یاد کردا کر، اللہ توڑ تے اتنا کرم کیتا ہے تو کول پنجی منجیاں تے نماز پڑھنے بھی برکت ہوے تو بھی سکونہ بھی ہوے. اس آخے استاد جی نمازاں نال منجیاں زیادہ ہونیاں. استاد آخے تو کوئی خدا دی تے دیاں تے تو اللہ دی یاد کرسیں تو اس بے خبر کتنا ہوسن. جی بابے آخا جی ٹھیک ہے استاد جی کل تو میں نمازاں شروع کر کے دیا جی آیا جی کل تو یہ بابا نماز پڑھ دے تے ایک منج مردی ہے. داڑے دو گزر گئے. بابا پریشان ہے کہ لوگ نمازاں پڑھ دیں تے انہاں کو منجیاں بھی ملدیاں برکت بھی ہوندی ہے، میں نماز پڑھدا مڑی منجیاں مردیاں. دو اتنے دیہڑاں بھی منجیاں دا صفایا ہو گیا تے کھٹا تے بیٹھے دے پریشان ہوئے دے کہ استاد چنگی گل دسی کہ میں نماز پڑھتے منجیاں زیادہ ہوسن. اے تے میں اگلیاں کولو بھی مکیاں. ایک نکی جی کٹی رہی دی سی تے او کو آوازاں شوازاں کر دیا سی. گھر والی کو آیا کہ اس کو چپ کرا. میں لوٹے دا رات کیتا تے پھڑک سی اور تے میں پھر نماز پڑھدا سا تے مردیاں سیاں. اے تے وضو دے بھی نہیں رہی. اگر اسی نمازاں اس واسطے پڑھا کہ یار اساں کو مال دولت مل جلے پھر تے نہ وہ نمازاں اساں کو برائیاں کولو بچا سن تے نہ اسیاں دعائیاں قبول ہو سن. آج اگر کوئی آدمی ورد کر دے تے پوچھتے کہ یار پیسے جو میں کہڑا سبق پڑھ کے نا مری مال دولت بھی کہڑی. اللہ دے نا ذکر عبادت اے اللہ پاک دی رضا واسطے ایک آدمی کرے تے اس سے مال بھی برکت ہو سی، اس سے کاروبار بھی برکت ہو سی، اللہ پاک دی رضا بھی حاصل ہو سی. اگر اسی صرف دنیا کو کہن کے جلساں تے نہ پھر اساں کو دنیا دا مال مل سی، نہ اساں سکون مل سی، نہ سے قبر اشر ہو سی. دعا کرو اللہ تبارک و تعالیٰ اساں کو پانچ ٹائم دی با جماعت نماز ادا کرنے دی توفیق نصیب فرماوے. اللہ تبارک و تعالیٰ اساں کو علم دین دا شوق نصیب فرماوے کہ اسی علم دین سکھنے والے بن جنا. تے ہر جمعرات کو مغرب تو بعد بھی تھا اجتماع ہوندا ہے، مختصر جی محفل ہوندی ہے. اسی اس محلے والے جڑے آدمی ہیں ظاہر گل اسی بڑے دور ہیں، ٹھنڈ بھی لگدی ہے، ارے ایسے خوش نصیب لوگ ہاں کہ اسی مسجد بھی اللہ دا ذکر ہوندے اسی اس کولو نس کے نے ہاں. تسی دسو کہ گھر مہمان آوے تے اسی یہاں تو بیٹھتے سی گیا، یہ تو وہ گل ہو گئی نا. یہ گھر اساں دے اللہ پاک دا گھر ہے. اللہ تعالیٰ سر کرم کیتا کہ باہر لوگ آ کے تھا بیٹھے اللہ دے ذکر واسطے اور اسی یہاں کی رہے تسی بیٹھو اسی آنے ہاں نہ. دیکھو اس واسطے ہے کہ تسی بھی بیٹھ سو تے کوئی سکھنے دا موقع مل سی، اللہ دی یاد دا موقع مل سی. اور جڑے 12 دن وہ بھی اگر آویں تے وہ بھی جمعرات والے دن آؤ. اللہ تبارک و تعالیٰ سارے توفیق دے. اللہ تبارک و تعالیٰ سارے دا کرم اور رحم فرماوے. آمین. الحمدللہ.